تاریخ مسافر تاریخ اٹھے سن، علماء کو پیش سلامی کرے سن۔ تاریخ مسافر تاریخ اٹھے سن، علماء کو پیش سلامی کرے سن۔ کیوں غدار وطن دا آدھے ہن ہن وطن دے ہم ارمان، غدار وطن دا آدھے ہن ہن وطن دے ہم ارمان، بس سیاسی بصیرت دے مالک قائد فضل الرحمان، جمعیت دا مان جیوے ہمدرد انسان جیوے، قائد دی شان میرا فضل الرحمان جیوے، قائد دی شان میرا فضل الرحمان جیوے، جیوے جمعیت دا مان جیوے ہمدرد انسان جیوے، قائد دی شان میرا فضل الرحمان جیوے۔ اپنے بگانے بڑھ کے علیہ سن، بے نیامی سیف دیوار کرے سن۔ اپنے بگانے بڑھ کے علیہ سن، بے نیامی سیف دیوار کرے سن۔